اس دنیا دے اندر سانو اللہ اسلام دی دولت نصیب کرے اور مرد دم اللہ ایمان نصیب کرے انشاءاللہ ساریاں دعاواں ان کے اللہ پاک قبول فرمائے یا رب لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک یا رب العالمین یا ارحم الراحمین یا مالک الملک یا ذا الجلال والاکرام یا حی یا قیوم برحمتک نستغیث یا حی یا قیوم برحمتک نستغیث یا حی یا قیوم برحمتک نستغیث ایاک نعبد و ایاک نستعین اللہم صلی علی محمد وعلی آل محمد سارے مل کے پڑھو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا أفرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا وهيئ لنا من أمرنا رشدا وهيئ لنا من أمرنا رشدا رب يسر ولا تعسر وتمم بالخير رب يسر ولا تعسر وتمم بالخير رب يسر ولا تعسر وتمم بالخير ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما اے میرے اللہ سی جلے بھی لو تیرے گھر چ بیٹھے اللہ جڑیاں میری ماما بہن آئیاں نے اللہ شکرانے دے طور تے نفل ادا کیتے تیرے نبی دی سنت سمجھ کے مولا عرش والے رمضان المبارک گزار کے آئے بیٹھے ہی اللہ کئیاں تھوڑی محنت کیتی ہے اللہ کئیاں بڑی محنت کیتی ہے اللہ کئی درمیان دے اندر آئے نے اللہ سونیاں سب دیاں محنتاں قبول فرما اللہم تقبل منا صیامنا اللہم تقبل منا قیامنا اللہم تقبل منا تلاوت القرآن اللہم تقبل منا صدقاتنا اے میرے اللہ سڑے صدقے قبول فرما اللہ سڑیاں نمازاں روزے قبول فرما اللہ سڑا قیام قبول فرما اللہ قرآن پڑھنا پڑھانا قبول فرما اللہ بیان کرنا اللہ سننا سنانا قبول فرما اے میرے اللہ بڑے گناہگاری مولا بڑے سیاہکاری اللہ بڑے خطا کاری میرے مولا اسی تے ایک دل بھی مدینے دی عورت دی طرح اللہ تیرے در تے نہیں آئے اللہ سنو آن دی توفیق عطا فرما اللہ تو ساڑھے تے راضی ہو جا اللہ تو راضی ہو جا اللہ تیری رضا دی ضرورت ہے اللہ متلاشی ہاں اللہ تو راضی ہو جا مالک اور رحم فرما دے مولا
کرب کر دے مولا اللہ بیماروں کو شفا دے دے مولا اللہ جڑیاں ماواں پہلا کینسر دیاں مریض بن چکیاں نے اللہ شفاواں عطا فرما اللہ تو شفا دل والے خزانے تیرے کول مالکا شوگر دے مریضاں تے اتے رحم فرما اللہ شوگر دے مریضاں نو بھی شفاواں عطا فرما اللہ ڈاکٹر کہندے نے لوگ کہندے نے شوگر دا علاج نہیں پر اللہ جدو تو شفا دل تے آئے مالکا تو دل تے قادر اللہ شوگر والے یرکان والے اللہ ٹی بی والے اللہ سب نو شفا عطا فرما اللہ جڑیاں ماواں بہناں بیمار جڑے میرے دوست بیلی بیمار اللہ جڑے ساڈے اساتذہ بیمار اللہ جڑے رشتہ دار بیمار اللہ جڑے مومن مسلمان بیمار اللہ جڑے گھراں اندر بیمار اسپتالوں اندر بیمار اللہ سب نو تو شفا عطا فرما اے میرے اللہ جڑے ساڈے احباب بزرگ اکابر فوت ہو گئے اللہ میرے اللہ جڑے نمازی فوت ہو گئے اللہ اس مسجد کے اندر او بھی نمازی فوت ہوئے اللہ جڑے تیرے مصلی دے وارث اللہ جڑے تیرے نبی دے مصلی تے کھڑے ہو کے نمازاں پڑھان دے رہے اللہ عرش والے ربا تیرے کول پہنچ چکی اللہ انہاں دیاں قبراں منور فرما اللہ جنت الفردوس دیاں بہاراں نصیب فرما اللہ نیک سن تو راضی ہو جا اللہ اچھے سن تو خوش ہو جا مالکا تیرے بندے سن اللہ تو رحم فرما مولا او میرے اللہ ساڈے وچوں جنہاں دے والدین فوت ہوئے اللہ یا تو وچ کوئی ایک فوت ہوئے اللہ تو قبر منور فرما جنت الفردوس داخلہ نصیب فرما اللہ جنہاں کو اس مجمع دے اندر بیٹھے میرے اللہ میرے دوست بھائی میری ماواں بہناں اللہ جنہاں کو اولاد نہیں تو نیک صالح اولاد عطا فرما اللہ تو خالی ہاتھ نہیں موڑدا اللہ تیرا نبی کہنا اللہ خالی ہاتھ بندیاں دے موڑے انہوں شرم آؤندی ہے مالکا تیرے کو اج مجمع بھرے جیلے لوگاں نے ہاتھ چکے لے اللہ مڈے جوان میرے مولا بچے اللہ بچیاں ہاتھ چک کے میری ماواں بہناں بھی درخواست کر رہی ہے اللہ جنہاں دیاں چولیاں خالی ہریاں فرما مولا نیک بیٹے عطا مولا اللہ جڑے بیٹیاں دی چاہت رکھ دے نصیب چ کر مولا اللہ نیک اولاد عطا کر مولا اللہ جنہاں نو دتیاں ہی نیک بنا اللہ جنہاں نو اولاداں دے دتیاں ہی فرما بردار بنا اللہ جڑے ماپے اپنی اولاداں تو ناراض رہے اللہ ماپیاں نے اولاداں چنگا سلوک کرن دی توفیق عطا فرما اللہ جڑے بابے اپنی اولاداں تے ظلم کر دے اللہ نہ بابیاں نو ہدایت عطا فرما اللہ جڑی ماں اپنے دھیاں تے ظلم کرنی اللہ انہاں ماواں نو سمجھ عطا فرما میرے اللہ انہاں ماواں نو سمجھ عطا فرما اللہ اس مسجد نو تا دے آباد فرما اللہ انہاں دے انہوں آباد کرنے والے دے گھراں نو آباد فرما اللہ سی گناہگار تیرے کر دی خدمت تے مامور اللہ قبول فرما اللہ قبول فرما اللہ سڑیے رفاقتاں محبتاں قائم دائم فرما اللہ نمازیاں تے اماماں دیاں اللہ مقتدیاں تے اماماں دیاں محبتاں قبول فرما اللہ بلوس محبت اللہ تیرے بندے پیار کر دینے اللہ تو قبول فرما اللہ قرآن دی وجہ تو چاہت رکھ دے اللہ تو قبول فرما اے میرے اللہ سیدھے میں قابل نہیں پر مال کا تیرے قرآن دیا برکتاں نے اللہ انہاں دیا محبتاں قبول فرما اللہ انہاں دیا چاہتاں قبول فرما اے میرے اللہ فلسطین نے مسلمانوں دی مدد فرما اللہ
دنیا دے جس خطے تے مسلمان پریشان اللہ تو مدد فرما اللہ اپنے گھر بیت اللہ اپنے نبی دے شہر مسجد نبی دی اللہ حفاظت فرما اللہ بیت اللہ تے مسجد نبی دی حفاظت فرما اللہ سانو سارے اپنے گھر دیاں زیارتاں نصیب فرما اللہ جڑے ہو آئی دوبارہ لے جا اللہ جڑے نہیں جا سکے بابا منیر گجر بابا ترلے بار دے اللہ اپنے گھر دیاں زیارتاں نصیب فرما اللہ اپنے گھر دیاں زیارتاں نصیب فرما اللہ اپنے گھر دیاں زیارتاں نصیب فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وأصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.